اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھتا جا رہا، سمندر تو گزرے تھے، آپ نے دیکھا کہ سمندر جو عجیب جیاں لہراں اٹھ رہی ہیں، آپ نے ہوا نے حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتار، تخت اتر گیا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تے زمین تے اتر آنے سے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ آپ ایک دن تخت ہوا چڑھتا جا رہے تو حکم دیتا کہ تخت زمین تے اتارو، ایک جنگل بیابان دی طرح سادہ جی زمین تے اتھے تخت اتریا، آپ اپنی نالین تے جتی مبارک اتار کے نا پیدل ٹر پے۔ غلامہ نے عرض کی تھی حضور ہوا تواڈے تابع، جنات تواڈے تابع، انسان تواڈے تابع، تمام مخلوقات تواڈے تابع، حکم دیو تے حضور ہوا تانوں اڑا کے لے جاوے جتھے جانا ہے، پیدل جتی اتار کے کیوں چل رہے ہو؟ آپ نے فرمایا اس مٹی جو مینوں کملی والے دی نا مدینے دی خوشبو پہ یاد دی، اتھے کدے مصطفیٰ دا مدینہ بنے گا، اتھے جتی اتار کے تے پیدل ٹر کے میں آن والی امتاں نوں محمد مدینے دا ادب دس کے آج بھی آپ نے حکم دیتا کہ ہوا نو کہ میرا تخت زمین پہ اتار، تخت اتریا۔ آپ نے اپنے لشکر دے اندر ایک جن نو حکم فرمایا کہ ذرا چھلانگ لگا تے ویکھ کے آج سمندر دی تہہ وچ جا تے دیکھ اے لہراں کتھوں پیاں اٹھدیاں تے کیوں پیاں اٹھدیاں۔ جنہاں نے چھلانگ لگائی تے باہر آ کے کافی دیر دے بعد عرض کی حضور میں دیکھ کے آیا کہ جتھوں لہراں اٹھ رہیاں اتھے جان دی میری ضرورت نہیں، سمندر دیاں میلاں تہواں دے وچوں لہراں اٹھ رہیاں۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر وچ ویکھیا کہ ایک ولی آصف بن برخیہ آپ دا مرید غلام، انہیں عرض کی تھی حضور جی اجازت ہوئے تے میں فرمایا اے انج کر کے تے مرشد نے مرید نو اکھ دا ابرو دا اشارہ ہی کیتا، فرمایا چھال مار۔ انہیں نہیں عرض کی لجپال جتھے جنہاں دا سردار ڈوب کے مر چلیا تے میں تے پھر انسان ہاں، میں کیویں جاواں؟ پر جی اجازت دیو تے میں گل سنا ہی دیواں۔ اے ساڈے پاکستان پنجاب دا دریائے جہلم، کشتی پہ پار کرے تے وچ 3 بابے بیٹھے، ایک بابا کون ہے؟ تاجدار چورا شریف، ایک بابا آپ دے خلیفہ تاجدار بابلی شریف گجرات والے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے یا حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ۔ تیسرا آپ دا خادم سی، او دا نام سی حافظ مہر الدین تے اکھاں تو نبینا سی۔ کشتی دریائے جہلم دے درمیان چ گئی تے حافظ مہر الدین جڑا نبینا سی کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی فرماتے ہیں حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لیں۔ انہیں سمجھا کہ بابا جی حکم دیتا انہیں چھال مار دیتی، جب غوطے کھا رہے تھے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابری شریف والے رون لگ پے۔ بابا جی فرماتے ہیں تو کیوں رونا؟ عرض کی تھی حضور ہوتے نبینا تے تواڈے آنکھوں نے چھال تے مار دیتی تے ڈوب کے مر چلے۔ بابا جی جلال چاہ گئے تے عجیب کیفیت جا کے فرمان لگے جدی آنکھوں نے چھال ماری انہیں کو ڈوبر دینا۔ کشتی جدو کنارے لگی تے حافظ مہر الدین سکا پہلے ہی کھڑا، خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ او تینوں تے تیرنا نہیں ہوندا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا، آ کیویں بچ گیا ہے؟ حافظ مہر الدین بول کے کہنے لگا عملہ والے لگ بان گئے بے عملے کو دیکھا دے، غلام فریدہ اٹھن نہیں دیں دے ہوتے کامل پیر جنہاں دے، اے غلام فریدہ اٹھن نہیں دیں دے ہوتے کامل پیر جنہاں دے۔ زندہ باد سبحان پتہ چلیا مرشد ڈوبن، حضرت سلیمان علیہ السلام بھی اشارہ کیتا، اس ولی نے آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے نے چھلانگ لگا دیتی۔ بڑی دیر دے بعد باہر آ کے انہیں عرض کی حضور میں ویکھ کے آیا کہ سفید رنگ دے موتی دا محل ہے، ایک موتی دا محل بنیا تے یہ ساری لہراں اس محل وچوں نکلی۔ فرمایا اونج تے جن نہیں جا سکتے پر ہن راہبری ولی نے کرنی ہے، ہن انہاں نوں نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لیا۔ حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ ولی جنات نو نال لے کے گیا تے آپ نے دیکھیا کہ او ولی جنات نال مل کے اس محل نو باہر نکال کے لے آیا۔ بڑا خوبصورت سفید رنگ دا محل ہے، اکو موتی دا بنے۔ حضرت سلیمان نے دعا کی تھی، عرض کی تھی یا اللہ انہوں کھول میں تیری قدرت دا نظارہ کراں۔ اس محل دے دو ٹکڑے ہو گئے،
حضرت سلیمان علیہ السلام اندر گئے تے ویکھیا تے ایک بڑا سونا جا نوجوان وہاں دے اندر بیٹھ کے نہ عبادت پہ کر دے. حضرت سلیمان علیہ السلام دے قریب گئے تے فرما دے السلام علیکم. انہیں نگاہ اٹھا کے ویکھیا تے کہندا حضور وعلیکم السلام. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دا ہے؟ عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان. آپ نے حساب کیتا کہ 2000 سال عمر بن دی ہے. آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے؟ آپ نے فرمایا سمندر دیاں تیماں جب بسنا ہے. فرمایا 10 مقام کتھوں لینی اشانہ کتھوں لیانی 2000 سال گزر گئے نے اس موٹی دے محلی کی عبادت پیا کری جانا ہے. انہیں عرض کی دی عرض نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے. فرمایا 10 شانہ کی چھولے آنی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا میرا وڈیرا جا باپ بیمار ہو گیا میں اپنے باپ دیا خدمتاں کردہ رہا جڑ ملے ابو دا آخری ویلا آیا. ابو نے عرض کی تھی پتر ابو نے آکھے آجا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنی آنے. عرض کی تھی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا. ابو نے عرض کی تھی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلے عرض کی تھی اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نے اٹھے عبادت دی توفیق دینی جتھے شیطان دی پہنچ نہ جا سکے. عرض کی تھی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح برباد کر گئی. حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہا ہوں اے موٹی دا محل ویکھے آؤ تے میں اندر چلا گیا او دن گیا اج دا دیہڑا آیا مینوں نہیں پتا میں زمین سے بسنا کیا آسمان سے بسنا. اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے. اللہ نے تینوں اٹھے کی عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا. فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 انی دیر سمندر دیاں تیماں چ گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا کدے تیرے سر دے پانی نہیں چڑھیا. اس نوجوان دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو باپ دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے. عارف کھڑی میاں محمد بخش دی روح تڑپ گئی جدوں باپ دی عظمت ول گئے نا. عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا تے باپ مرے محمد بیسا تے مک جاندہ جے میلا اے باپ مرے تے محمد بیسا مک جاندہ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے جے آ گئے سارا دن کعبے بل بیٹھ کے روندے رہے. شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی. فرماتے رونی کیوں ہے کہن لگی اج سنیا محمد نے ابو جہل نے مارے آئے. نوکرانی کہن لگی اج دا باپ زندہ ہوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دے اج دی ماں زندہ ہوندی انج کلیاں نکراں دے بیٹھ کے نہ روندا چچے امیر حمزہ دا خون کھولے آ جاکے ابو جہل دے سر تے کماؤن ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے. کپڑی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. ربی لکھتا میرے نبی نے چچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکریاں چ کلیاں بہ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا. باپ مرے تے محمد بخشا مک جاندہ
نوجوانوں جنت ماں دے قدمہ تھلے بھی پر میرے نبی نے باپ نو محروم تے نہیں رکھیا کدے غور کیتا تے جنت ماں دے قدمہ تھلے مگر ساری زندگی ساڑی ماں ساڑیاں روٹیاں ساڑے ابو دیاں پکاوے کپڑے باپ دے دھوے ابو دی جتی پالش کرنا ماں فخر سمجھ دی پتہ چلیا کہ تیری جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے نبی پاک جدو معراج کر کے آئے تو حضور نے فرمایا میں غریب جنت چبوتے ویکھے نے تے عورتاں دوزخ وچ زیادہ ویکھی کہتی یا رسول اللہ عورتاں دوزخ وچ کس گناہ دی وجہ تو گئی حضور نے فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو معلوم ہویا عورت مرد دی اپنے شوہر دی ناشکری کرے تے دوزخ وچ جاندی ہے فرما بردار ہوئے تے جنت وچ جاندی اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ یار سچی دس جڑی قدماں دے تھلے آپ جنت لے کے پھر دیئے جنیاں وہ خدمتاں کر دی وہ بابے دی کی نہیں کوئی شان ہوئے تے میری ملت دے نوجوانوں جتھے اپنی جنت دی خدمت کر دیو اپنی جنت دی جنت دا بھی ادب کرو باپ تیری ماں دی بھی جنت گرامی قدر حضرات ماں دیاں بڑیاں شانہ تے عظمت آنے پر جدو آئی نا بابے دی والی قاری مزمل صاحب برک برادران میرے نبی نے فرمایا کہ جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ باپ دا چہرہ دیکھے اے نہیں فرمایا میرے نبی جڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے نہیں اے بھی نہیں فرمایا کہ جڑا باپ رو سویرے اٹھ کے سلام کرے تے ابو جنہوں پیسے پیش کرے کوئی شام نو آ کے تنخواہ دے کو اپنی دہاڑی لگا کے ابو نو نہیں میرے نبی نے فرمایا مفہوم عرض کر رہا کہ میرے آقا نے فرمایا جڑا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے میں اس نوجوان دی گل نہیں کر رہا جڑا گھر آوے تے بہن نو گالاں تے امی نو ہو کر کے تے ابو نو متھے تیوڑی پا کے ویکھے تے باہر نکلے تے چوکاں وچ کھلو کے یاراں نال ہسدا کھیڈدا ہوٹلنگ کردا نہیں او دی گل نہیں گل اس با ادب نوجوان دی جڑا سویرے اٹھ کے صرف ابو نو ویکھ کے مسکرا دے تے ابو نو ویکھ کے خوش ہو جائے میرے نبی فرمایا اللہ دے نام اعمال وچ ایک قبول حاجت دو عمرہ دا ثواب لکھ دے فیصل آباد دے نوجوانوں اس سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آمن گے اللہ سارے دے نصیبوں چ کرے جاؤ فیصل آباد لاہور سیالکوٹ اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو جاؤ تے جڑے حاجی صاحب آون انہاں نو پوچھا جی حاجی صاحب حج کر کے آئے ہو سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے کوئی گارنٹی دیتی ہے کوئی کارڈ دیتا ہے کہ لو حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گیا حاجی صاحب کہنے کوئی گارنٹی نہیں حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ نہیں کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں تیرے تے میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی دار کعبے گیا حج اور قبول ہوے یا نہ ہوے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز کملی والا جڑا روز ابو نو دو باری ویکھے میرے آقا فرمانو دو حجاں دا ثواب اور پچھو آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے انہاں وڈیریاں دا احترام کر آ جڑا حضور نے فرمایا تیری کمائی چ برکت ہے نا انہوں اپنا فن نہ سمجھی اے نہ سمجھی کہ میں بڑی کمائی کردا ابو جی 100 روپیہ کماندے سن میں دیہاڑی دا 2000 کمانا میں اپنے ابے نال چنگا ہو گیا میں چوکھے کمانا نہیں میرے نبی نے فرمایا جڑی تیری کمائی چ برکت ہے تیرے رزق چ برکت ہے نا انہاں دی وجہ تو ہے جڑی او نکرے مائی تے بابا بیٹھے او جڑے تیرے گھر دی نکر چ چپ کر کے وڈیرے بیٹھے رہندے نے حضور نے فرمایا ضعیفاں تے بڈھیاں دی وجہ تو اللہ تیری کمائی چ برکت دے ڈال دے باپ دا سایہ اللہ نہ کرے ٹر جاوے نا انج لگدا جی آسمان تو علاوہ سر دے سایہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے باغاں دے وچ ہریل تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا دا مالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا دا مالی
اولاد دے سامنے اپنے ماں پیوں دا ادب کرو. اولاد وہ نہیں کردی جو ماں باپ کہندے نے, اولاد وہ کردی ہے جو ماں باپ کردے نے. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے. تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کی ہوگی. الذین یتبعون الرسول دے تحت صحابی وہ ہوندا جنہیں نبی دی زیارت کی ہوگی. تابعی وہ ہوندا جنہیں صحابی دی زیارت کی. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے. حضرت انس بن مالک دے شاگرد نے. آپ فرماتے ہیں میں کدن گزر رہا تھا ایک چوک ایک نوجوان اپنے بڑھے باپ نو پیا مارے. لوگ کٹھے ہو کے تماشا دیکھ رہے. لان تان اس نوجوان کہہ رہے کہ تینوں حیا نہیں بڑھے باپ نو پیا مارنے. آپ فرماتے ہیں میں قریب گیا تو لوگ آکھیا ویکھو جی حضور آ ویکھو جی اے نوجوان اپنے بڑھے باپ نو پیا چوک وچ مار دے. آپ فرماتے ہیں تابعی ہون دی نیت وجہ تو لوگ میرا بڑا ادب کردے سن. میں قریب جا کے اس نوجوان نو آکھیا تیری حیا مر گئی, او بڑھے باپ نو ظالما چوک وچ پیا مارنا. آپ فرماتے ہیں جدو اس بچے نو میں ڈانٹیا تے او بابا رو پیا تے رو کے کہنے لگا حضور آ میرے پتر نو کچھ نہ آکھیا. آپ فرماتے ہیں بابا نالے پتر کو مار کھانا تے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندا. او بابا کو بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں. اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سی. اسے چوکے چ اج میرا پتر مینوں پیا. نوجوانوں اگر تسی چاہتے اولاد ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کرو. ابو دے اگے نہ کدے زندگی جڑیا جے ابو نے کدے پیچھے نہ ہو جائے. ابو کھڑے ہو تے ابو دے سامنے کدے بیٹھے آ جائے. یہ باپ دے ادب دی کتاب ہے. باپ دی تے ماں دی آواز تو تیری آواز کدے اونچی نہ ہو کسی موقع سے. یہ وبالوالدین احسانا دے تحت علماء نے لکھے. باپ دا حیا کر جے تو چاہنا تیرا زمانہ حیا کر. انسان کی پہچان اپنے باپ دے نام نہ لو. باپ غریب ہوئے تے پھر بھی انہی عظمت ہے, امیر ہوئے پھر بھی عظمت ہے, باپ گناہگار ہوئے تے پھر بھی شان اتنی ہے, باپ ولی ہوئے تے شان پھر بھی اتنی ہے. باپ آن دے حوالے نہ ادب ہوئی ہے. گناہگار باپ دی خدمت کر کے جڑا ثواب ملدا ہے, ولی باپ ہوئے ان دی خدمت کر کے بھی وہی ثواب ملدا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فوج بھرتی کی تھی تے نوجوان نو فوجی بھرتی کر لیا. آپ نے اس نوجوان کو کتنے دور جہاد کرنے واسطے جنگ واسطے بھیج دیتا. کچھ دنوں کے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دربار چ نبینا وڈیرا جا بابا لاٹھی ٹیکدا آ گیا. روئی جاوے تے رو کے کہنے لگا حضور میرا پوری کائنات کے اندر ایک کوئی سہارا ہے تو میرا بیٹا ہے, وہ دے بعد میرا کوئی نہیں. حضور جدو دا ٹر گیا نا تے میں بڑا دکھی ہاں تے میرا پتر بعد دل بھی نہیں لگتا تے میری خدمت کرنے والا بھی کوئی نہیں. تو حضور میرے پتر نو واپس بلا دو. فرمایا بابا تیرا پتر کون ہے؟ عرض کی حضور او جڑا فوجی بھرتی کیتا نوجوان او میرا پتر ہے. آپ نے فرمایا بابا پتر دی کوئی گل نہیں سنا. کہنے لگا حضور میرا پتر اتنا فرما بردار ہے کہ میں پانی پینا ہوئے تے میں گرم پانی پلاندا, دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور میں رات نو پاؤں دبا کے تے پھر سوندا. میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں. بڑا خدمت گزار بیٹا تے میرا بعد سہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگتا. میرا پتر واپس بلاؤ. آپ نے فرمایا بابا سے تیرا پتر واپس بلانے. خط لکھا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دو. ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھنے واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں. حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیا تو بولنا نہیں. اس نوجوان کو فرمایا کہ جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا. بابے نے آپ نے قریب بٹھایا, گلا کرتے رہے. اتنی دیر چ نوجوان دودھ دا پیالہ لے کے دربار جایا. آپ نے اشارہ کر کے فرمایا بابے نے دودھ دا پیالہ پیش کر. فرمایا بابا دودھ پی لا. بابے اس طرح پیالہ پکڑ کے جب لبن لگایا تے بابے نے پیالہ ہٹا کے نا تے زارو کے تار لگ گیا. فرمایا بابا رویا کیوں ہے؟ تو نبی نا بابا بول کے کہنے لگا حضور مینوں پیالے وچ پتر دی خوشبو پی ہوندی ہے. مینوں پتر دی خوشبو آ رہی. او جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ. وہ گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے. وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے گا. ساری زندگی تیرے واسطے وہ بابا وہ دی کمر چھک جاتی ہے. ساری عمر بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے. کدے فیکٹری چ کام کرے, کدے او منزلاں تے چڑھ جاوے. کیوں؟ میرا پتر کوئی افسر بن جاوے, میرے پتر دا مستقبل بن جائے. وہ پتر جدو جوان ہو کے اکھ کڑ کے باپ وال ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاتا ہے, کلیجہ پھٹ جاتا ہے. تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا, انہوں نے چھڑک مار کے اونچا نہ بولی کہ انہاں دا کلیجہ نہ پھٹ جاوے. تینوں نہیں پتہ انہاں کڈے چاواں نہ تینوں پالے. آل بے گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ویر ویراں تے آیا پیری ہون دے
محمد اے ماوا ٹھنڈیاں چھاواں اے باپ سراج باپ سراج تاج محمد اے ماوا ٹھنڈیاں چھاواں اولاد والی نے جدوں باپ دی عظمت نو بیان کیتا انہوں جوان جڑے کڑیاں تے لکھ دے سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے لکھ دے میری ماں کی دعا ہے انہوں جوانوں میں کمیٹی دی حدیث نبی پاک دی سناون لگا ہوئی میرے آقا نے فرمایا کہنا دے در تین لوگ ایسے نہیں انہاں دی بدعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں عرض کی دی کملی والے لوگ کون نہیں میرے نبی نے فرمایا مسافر دی بدعا تو بچے آج مسافر دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لبا چو نکلی ادھر قبول ہو جائے گی دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بدعا تو بچے آج جدے دے ظلمی ہو دائیوں بھائی فرمایا دے لبا چو بدعا نکل گئی اللہ دی بارگاہ جب فوراً پہنچ جاندی ہے تیسرا میرے نبی نے فرمایا اپنے باپ دی بدعا تو بچی فرمایا تیرے باپ دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں فیصلہ باندھے رہنے والے ہو جویں ماں دی دعا لگ دی ہے اویں باپ دی بدعا لگ دی ہے جتھے ماں دی دعا منگنا ہے اپنے دی بدعا تو بھی بچ جا